کہ لوگاں دے اندر ایسیاں باتاں پھیلائیاں گئیاں نے جو اے تاثر قائم کر دیاں نے کہ نعوذ باللہ اہل بیت آل رسول اور نبی دے دیگر اصحاب دے اندر دشمنی سی، نعوذ باللہ من ذالک۔ میرے محترم بھائیو غور کرے آجے، حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ فرماندے نے والذی نفسی بیدہی لقرابت رسول اللہ صلی اللہ علیہ وسلم احب الی ان اصل من قرابتی۔ حضرت ابو بکر فرماندے نے اس ذات دی قسم جدے قبضہ قدرت دے اندر میں ابو بکر دی جانے لقرابت رسول اللہ احب الی، اللہ دے رسول دا قرابت دار میرے نزدیک زیادہ محبوب ہے، ان اصل من قرابتی، میرے اپنے قرابت دار نالوں زیادہ اتنی محبت مینوں اپنے رشتہ دار دے نال نہیں، اتنی محبت مینوں اپنے گھر والیاں دے نال نہیں جتنی محبت مینوں نبی علیہ السلام دے گھرانے دے نال ہے، جتنی محبت مینوں آل رسول دے نال ہے۔ اسے واسطے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ جدوں حضرت امام حسن اور حسین نو دیکھیا کر دے تے اپنے کندھیاں تے سوار کر لیا کر دے، انہاں نال محبت کریا کر دے، اللہ اکبر کبیرہ۔ اور سیدنا عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ایک وقت آیا کہ بارش نہیں ہو رہی، قحط سالی ہو گئی، خشک سالی ہو گئی، لوگ اکٹھے ہو کے حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ دے کول آئے اور آ کے آندے نے کہ اے امیر المومنین خشک سالی ہے، بارش نہیں ہو رہی، بارش واسطے دعا کیجئے، نماز استسقاء ادا کیجئے، اللہ دے کولوں بارش دا سوال کیجئے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ فرماندے نے ٹھیک ہے، اعلان کر دیو کہ کل نو فلاں وقت فلاں جگہ تے نماز استسقاء ادا کیتی جائے گی۔ جدو ٹائم آیا تو حضرت عمر رضی اللہ تعالیٰ عنہ نبی علیہ السلام دے چچا محترم سیدنا عباس رضی اللہ تعالیٰ عنہ دے کول گئے اور جا کے پتہ کی آندے نے اے نبی علیہ السلام دے چچا محترم اللہم انا کننا نتوسل الیک بنبینا۔ اے عباس، نبی علیہ السلام جدوں زندہ سی تے اسی نبی علیہ السلام دے کولوں دعا کروایا کردے سی، آپ اللہ دے کولوں دعا کریا کردے، اللہ اپنی رحمت دی بارش نازل فرما دیا کر دے سی۔ تے اے نبی دے چچا عباس رضی اللہ تعالی عنہ ہن نبی علیہ السلام تے زندہ نہیں، حیات نہیں، لہذا سی تواڈے کول آئے ہاں کہ تانوں وسیلہ بنائیے، تسی ساڈے واسطے اللہ دے کولوں بارش دی دعا کرو، اللہ اپنی رحمت دی بارش نازل فرما دے۔ اور پھر جدوں میدان دے اندر پہنچ گئے اے وہی جملے حضرت عمر آندے نے اللہم انا کننا نتوسل الیک بنبینا فتستقینا وانا نتوسل الیک بعم نبینا فسقانا۔ نبی علیہ السلام دے پیارے صحابی حضرت عمر آندے نے کہ اے اللہ پہلے اسی نبی علیہ السلام نو وسیلہ پکڑ دے جب آپ حیات سی، یعنی آپ دے کولوں دعا کروایا کردے سی۔ اے دے تو اے بھی پتہ چلدا ہے کہ کسی زندہ دے کولوں نیک دے کولوں دعا کروانا اے میرے نبی دے صحابہ دی سنت ہے۔ فرمایا کہ پہلے اسی نبی علیہ السلام نو کیا کر دے، آپ دعا کر دے اللہ بارش دے دیندا، ہن آپ تو نہیں رہے، اس واسطے اسی تانوں وسیلہ بنانے ہاں، تسی دعا کرو۔ حضرت عباس نے دعا کیتی، حدیث دے الفاظ نے صحیح بخاری دی حدیث ہے، کوئی گپ نہیں چھوڑ رہا۔ نبی علیہ السلام دے چچا عباس نے جدو دعا فرمائی تو اللہ نے آسمان تو رحمت دی بارش نازل فرما دی تھی۔
میرے محترم بھائیو اس حدیث پاک چو دو چیزاں دی طرف میں توجہ دلانا چاہنا. جو لوگ یہ کہندے نے کہ حضرت ابو بکر عمر عثمان رضی اللہ تعالی عنہم دی نعوذ باللہ آل رسول اہل بیت دے نال عداوت اور دشمنی سی، انہاں نو سوچنا چاہیے اگر حضرت عمر دی نعوذ باللہ آل رسول دے نال دشمنی ہوندی تو آپ کدے بھی حضرت عباس بن عبد المطلب دے کول دعا واسطے نہ جاندے. دوسرا ایتھو اے مسئلہ ثابت کرنا چاہنا کہ زندہ لوگاں دے کولوں دعا کروانا نبی دے صحابہ دی سنت ہے. حالانکہ مدینہ طیبہ ہے، مسجد نبوی ہے، روضہ رسول ہے، نبی علیہ السلام اپنی قبر مبارک دے اندر موجود رہے، لیکن نبی دے صحابہ نے نبی علیہ السلام چونکہ اس دنیا تو رخصت ہو چکے نے، آپ نو وسیلہ بنا کے دعا نہیں کیتی.